بعضهم على بعض، اس واسطے کہ اللہ نے مردان ایک دوجے تے درجے دیتے نے، کئی اچھیاں پوسٹاں نے، کئی تھلے دیاں پوسٹاں تے نے، کئی اچھے عالم نے، کئی اس تو چھوٹے علم والے نے، اللہ پاک نے ایک دوجے تے درجے دیتے نے۔ دوسرا سبب کیے، دوسرا سبب اللہ پاک دے قرآن نے بیان کر دیتا ہے، سورہ نساء سے آیت نمبر 34 ہے، فرمایا بما انفقوا من اموالہم، اس واسطے کہ مرد کمائی کر کے لیوندے نے اور انہاں دی کمائی دی بیوی تے خرچ ہوندی ہے، بچیاں تے خرچ ہوندی ہے۔ اور قرآن پاک دے وچوں پتہ یہ چل گیا ہے کہ گھر دی کفالت دا ذمہ دار عورت نہیں مرد ہے۔ بھائی گل دی سمجھ آ رہی ہے کوئی؟ گھر دی کفالت دی ذمہ داری کدے دے وے؟ آواز نہیں آئی جڑے مرد تو بولو، جڑیاں بیبیاں چپ رہا جڑا۔ گھر دی کفالت دی ذمہ داری کدے دے وے؟ مرد دے وے۔ تسی دا جو جی ڈرے ڈرے بیٹھے ہو، میری تغیر خیر تے ہے، اللہ تو دنیا آخرت دیاں بھلائیاں دے وے، میں تواڈے فائدے دی گل کرن دے ہاں تو تسی پریشان ہو۔ لو جی ہن تے نیرو بیان دا ٹیکا بھی لگ گیا۔ چلو اللہ برکت ہن مینوں کرن دے اج کچھ بیان۔ حضرات باتراں توجہ فرما دے دے، عرض کیتا کہ گھر دی کفالت دی ذمہ داری مرد دے وے، مرد کردا کفیل ہے، عورت دے اوتے گھر دی کفالت دی ذمہ داری نہیں۔ ہاں البتہ گھر اندر ہے کہ اگر خامد غریب ہے، اگر خامد کمزور ہے، دی معاونت عورت کر سکتی ہے، جویں کہ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا اپنے گھر اندر رہ کے چمڑا رنگ لیا کر دیا سن، انہاں دے پیسے آ جاندے سن۔ اس طرح اج کل بھی اگر کوئی عورت اپنے گھر وچ رہ کے سلائی دا کم کر لوے، پر وہ کپڑے آ جان سلائی کر کے دے دے، گھر دے اندر کڑھائی دا کم کر لوے، گھر دے اندر ہور کو سلم ستارے دا کم کر لوے، گھر دے اندر ٹیویشن سینٹر کھول لوے، گھر دے اندر رہ کے تے اپنے خامد دی معاونت کر سکتی ہے۔ حضرات بات نہ توجہ فرما دے گھر دے کم جڑے ایتے کر سکتی ہے، لیکن باہر جا کے نوکریاں کرنیاں، ڈیوٹیاں کرنیاں، اس نیت کرنیاں میں گھر دی کفالت کرنی ہے۔ حضرات اللہ پاک نے گھر دی کفالت دی ذمہ داری عورت تے نہیں ڈالی، اور ایک نہیں کئی ایسے لوگ نے جنہاں مردانو نکارائی عورتاں نے بنا دیتا ہے۔ عورتاں مرد نکارے کر دیتے نے، نکارے کیوں؟ او کمائی کر کر کے لے آ رہی ہے، مرد کہندہ نہ دھوکا نہ غم، کمائے گی بے غم کھائیں گے ہم۔ دمادہ کئیاں مردانو عورتاں نے نکاریاں بنا دیتا ہے، تے جدو نکارا پن آ جاوے نا کسے وچ نکلدا بڑا اوکھا ہے، بڑا مشکل نکلدا ہے نکارا پن جدو کسے وچ آ جائے۔ اس واسطے میں عرض کراں گا معاونت ضرور ہے، لیکن پورے دے پورے کر دی کفالت دا ذمہ اٹھانا یا تھوڑا باتا بھی اٹھانا عورت دی ذمہ داری نہیں۔ ہاں اگر تسی دیکھ دیا ہو کہ مرد جڑا پوری دیانتداری دے نال کاروبار کردا، مزدوریاں کردا ہے، لیکن کر دے خرچے زیادہ نے پوری نہیں پیندیاں، پھر بیوی گھر دے اندر رہ کے او دی معاونت کر سکتی ہے، لیکن آ جڑا طریقہ چل گیا کہ گھر دی کفالت دے واسطے 30 سال 35 40 سال بچیاں نو پڑھاندیاں رہنا تے عمر تو اوور کر کے نکاح کر دینے۔ حضرات بات تے غور کریا جے، جدوں لڑکی دی 35 سال دی عمر ہوے گی، لڑکے دی 35 سال دی عمر ہو جائے گی، حالانکہ ساڈے ملک دے اندر لڑکی 12 تو 12.5 سال دی عمر جوان ہو جاندی ہے، لڑکا جڑا 14-15 سال دی عمر اندر جوان ہو جاندہ ہے۔ چلو سال 2-3 دے میں من جانا وا، 15 سال دا بچہ جوان ہویا ہے، چلو 2-3 سال انہوں مچور پنتے لالو، 18 سال 19 دا ہوئے تے شادی کر دے ہو،
18-19 سال دا کر دیو شادی، بچی 14-15-16 سال سے پہنچ گئی شادی کر دیو، 2-3 سال مچور پن واسطے انتظار کر لو، لیکن آپ 15-15-20 سال لیٹ کر دینی شادیاں، یہ کیڑی شریعت؟ حضرات ان غور کر دے جایا جے رب العالمین نے ہر مرد تے عورت دے سینے دے اندر دل رکھے آئے، دل دے اندر جذبات نے، حضرات ان غور کر دے جایا جے خواہشات نے جنسیاں، جذبات نے جنسیاں، ان کی ہوئے گا جدوں جنسی جذبات دا جائز کو موقع نہیں، محل نہیں جائز، جنسی جذبات پوری کرن دا جائز کو محل نہیں، پھر کی کرنگے لڑکیاں تے لڑکیاں دا دھیان لمبے ہو جائے گا، نتیجہ کی نکلے گا، نکاح تو بغیر سنا عام ہو جائے گا۔ حضرات اس چیز دی روک تھام کریے، اللہ پاک دی سونے پیغمبر نے فرما دیتا سی یا معشر الشباب من استطاع منکم الباء فلیتزوج ومن لم یستطع فعلیہ بالصوم فإنہ لہو بجا۔ میرے پیغمبر فرما دینے اے جوانہ دی جمال توڑے چونچ دے کل نکاح دی طاقت جلدی نے کر لوے، نکاح دی طاقت تو مطلب کیے جسمانی طور تے بھی بیمار نہ ہوئے، صحت مند ہوئے، تجھے نمبر تے نکاح دی طاقت دا اے بھی مانا ہے بیوی نو کر لے آکے رکھنا ہے، ولیمے دا خرچہ ہوئے، بیوی بچیاں دے چلان دا خرچہ ہوئے، یعنی برسر روزگار بچہ ہوئے، پھر جتھے لے آکے وسانے مکان کلی دا انتظام ہوئے، انہوں کے دینے پھل، انہوں کے دینے نکاح دی طاقت۔ اے جوانوں مسلمانوں عصمت خوب بچاؤ، نکاح دی طاقت جس دم ہوئے شادی جلد کراؤ، تے بیویاں والے مڑ مڑ تکنا لطف حلال اٹھانا، غیر والو نظر بچانا، شرع عمل کمانا، تے جس دے کول نہ طاقت ہوئے ساک نہ کدھروں آوے، نفلی روزے رکھتا جاوے، اللہ سبب لگاوے۔ حضرات میں عرض کر دیتا کہ مہلک بیماریاں تو بچن دے واسطے زنا تو بچیا جاوے تے اپنی اولاد نو بچایا جاوے، او دا طریقہ کی ہے کہ جلدی شادی کر دیو، اگر رشتے دا سبب نہیں لگ رہا، اگر کوئی مشکل پیش آ گئی ہے پھر اس طرح کرو بچیاں نو پیار نہ روزے رکھاؤ، نفلی روزیاں نال اللہ تعالی توفیق دیندہ ہے کہ انسان دی نظر بھی غیر نظر بھی برائی تو بچ دیئے اور پاک دامنی بھی اختیار کر جاندہ ہے۔ حضرات ان عرض کر دیتا انہوں کے دینے نکانو عام کر دے وہ، اور دوسری بات کر لگا نکانو آسان کر دے وہ، اللہ میں خرچے کر کے نکانو مشکل نہ کرو۔ میرے پیغمبر فرما دینے خیر نکاح ایسارو، فرمایا جو لوگو سارے نکاحاں تو سب تو زیادہ خیر والا نکاح ہووے جڑا آسان تو آسان ہووے گا، جنہ نکاح آسان ہووے گا انی او دے بے خیر تے برکت ہووے، جتنا آسان ہووے گا جتنا۔
جتنا نکاح آسان ہوئے گا انہیوں دے اندر خیر تے برکت ہوئے گی اور ساڑھے ماحول کی ڈار آئے ساڑھے ماحول جاندہ کہ بچیاں دا جیز بنا دیا کئی سال گزر جاندے نے لکھاں روپے دا جہیز بنا دیتا ہے پھر جدوں چوکھے 15-20 لکھ دا 10-15 لکھ دا جہیز دے دینے پھر کئی بچی نو کہندے نے پتر دیکھ لیں تینوں بڑا جہیز دے دیتا ہے ہمیں پرامانو آکے زمین تو تنگ نہ کریے جہیز تے دے دیتا ہے لیکن زمین جڑا اصل حق سیکھا گئے نے کہ تو شریعت